ایک 32 سال دا بھراس تے دوجا جوان پترا سے ایک دیواری آدھا عباس میری کمر ترٹ گئی ہے تے میں دیواری آدھا کبارات دے ونجن نال میری بنائی ختم ہو گئی اجرکم اللہ اللہ تو کو دنیا دا کوئی غم نہ دے وے شریف ہو اللہ تو نیا دعا مستجاب فرماوے اللہ اکبر شرفا جدا پھرا ٹراس ایک جملہ حسین آکھے جڑا کئی شہید دلاش تے نہیں آکھیا دے عباس والقبدو قاتلی ادا عباس تری موت حسین دے جگر تے او زخم لایا اگر ڈاوی دھری لہدیا تائی کوئی میں کو نہ مارے تیرے غم تو حسین آپ مرویس میری کمر ترٹ گئی ہے میرا غازی لے گئے میری زندگی ختم ہو اجرکم اللہ اللہ تو کو جزائے خیر دے وے شریفہ میری مجبوری ہے میرے کل وقت نہیں دو جملے ہو تے دوجا میں کہے جوان پوترا علمان کے دیو کی شہادت کے دیو کے جملے حیوان دے سامنے اندہ بچہ زبا ہوئے اندہ جگر پھٹ ہوئے اے کائنات دیا محبتہ قربان حسین جیا بابا ہوئے اجرکم اللہ اکبر جیا پتر ہوئے شریفہ تجھے علاقے چ کوئی جوان مر ونجے اللہ نہ کرے کوئی جوان ٹر ونجے علاقے دے لوگ دے پیو کس تسلیاں دے دے سہارے دے دین کوشش کرو میت ناوے جے کو میں بیٹھا پڑھدا ایک اللہ ودا روندا اجرکم اللہ شرفا اے شیعہ مورخ نہیں ابن عساکر اہل سنت دا امام مورخ اے لکھ دے اہل سنت دا امام پیا لکھ دے یاد ہے جتھا اکبر لتھائے اتھوں کھن کے خیام تائیں زیادہ فاصلہ نہا ابن عساکر دے کوئی ایڈا اثر تھائے حسین تے خیمہ وچو ٹر رہا داڑھی کالی آئی اجرکم اللہ خیمہ وچو ٹر رہا داڑھی کالی آئی جڑا پتر دلاش تے آیا ہے داڑھی سفید ہو گئی اجرکم اللہ سین سکینہ روایت کریں دیئے ایو ابن عساکر آدھائے سین سکینہ روایت کریں دیئے جدا اکبر رکھے بابا میں لہ گیا میڈا بابا خیمے دیا تھے جا اکبر رکھے بابا میں لہ گیا حسین انج ابالا اٹھائے خیام دیا رسیاں نال اڑ کے 7 دفعہ منہ دے بھار جڑے وات اٹھائے ابالا نہ تھی وے بڑھڑا پیو آدھا اجرکم اللہ شرافہ پرانے مورخ لکھ دیا چلن دے انداز لکھ دیا وہ دن جلے گھوڑے تے سوار تھے ہونو حسین دی سواری علا گھوڑا کئی ویلے سجے وینا کئی ویلے کھبے وینا وہ دن گھوڑے دے چلن تو لگ دا دے سوار دی دید ختم ہو گئی اے اللہ اکبر زین تو جھڑائے شیخ صدوق علیہ رحمہ دے جملے شیخ صدوق دے جملے انہا منظر کشی کی تیئے وہ آدن می استاد اٹھ دا رامی رفت می افتاد دو قدم چل دا وات جھڑ وینا وات اٹھ دا جھڑ وینا ادا یا علی یا علی اندیا دو وجہ لکھیا نے ایک تا پتر کو سڑے نہا امید علی بجڑا کت لتھائے
دوجی وجہ او آدن نجف دیوالی کوڑ سیندا بابا خیبر دا در سوکھا اکبر دی لاش تے آونا کا آج روکو مل اللہ ہون پوچھدا میڈا پتر کتھ لتھا ہے کوئی ظالم دا سجے جھڑائی حسین انائی مڑدا بیادا کھبے لتھائی انائی مڑدا آدھا اکبارا میں کو جواب دے تیرے قاتل میرا مذاق اڑے دین او پیو کو را کوئی نہیں بھی دس اجرو کو مل اللہ ہون پہنچائے جنہ پہنچائے پتر کو چاہتا ہے سینے نال لائے شرفا آیت اللہ محمد حسین نجفی انہاں دے جملے صاحب سعادت و دارین دے جملے وہ در منہ تے منہ رکھائے رفع الحسین صوتہو بالبکا اتنا بلند آواز چرنائے ڈامی تو پہلے کہیں روندا